میرے نبی نے دبان دی کفیت نہیں جو بیان کیتا نبی کریم نے فرمایا پاویں نیک ہوئے پاویں گناہگار ہوئے ہر انسان قبر دبان دی ہے میرے نبی نے فرمایا قبر انہیں زور دینا دبان دی ہے انسان دی دائیں بالیاں پسلیاں بائیں دے اندر بائیں بالیاں دائیں دے اندر انج گھس جاندیاں نبی کریم نے اپنی انگلیاں نے ایک دوجے دے اندر گھسا کے اشارہ کیتا فرمایا انج پسلیاں ایک دوجے دے اندر گھس جاندیاں نوجوان علماء فرما دینے قبر ہر ایک نو دبان دی ہے قبر ہر ایک نو دبان دی ہے قبر ہر ایک نو دبان دی ہے پر گناہگار نو انہاں دبان دی ہے کہ انسان دے علاوہ ہر مخلوق کو دی آواز سن دی ہے او دیاں پسلیاں کے دوجے چے گھس جاندیاں نے پر مومن نو قبر انج دبان دی ہے کہ میں ماں بچے نو گودی چ لے کے دبان دی منها خلقناكم وفي